صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صلی علی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ شام کوٹیو درود پاک دی آواز آنی چاہیے۔ اللہ تواڈیاں نیک مراداں پوریاں فرمائے۔ اللہ جڑا شمس الہدا اندر جمعے والے دن اچھی اچھی بلند آواز نال تواڈے محبوب تے درود پاک پڑھے، اللہ انہوں ان دی زندگی جے اللہ اونی دیر موت نہ آئے جب تک نبی پاک دا خواب اندر دیدار بھی نہ کرے اور بار بار مدینہ پاک دی زیارت بھی نہ کرے۔ انشاءاللہ اینجی ہوئے گا جے تسی درود پاک نو اپنا معمول بناؤ گے۔ سونے دا نام لانگا درود پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ آج دے اس عظیم و شان اور عظیم و شان فقید المثال خطبہ جمعہ اندر انشاءاللہ حالات حاضرہ دے حوالے نال کدی سیلاب آ رہے ہیں اور کدی تساں دیکھا انہیں اکثر اللہ جاند ہے تواڈے چوں کئیاں نے ویکھیا ہونا ہے، میں بھی کل ویکھیا قصور اندر کمال چشتی موڑ تے لمبی قطار لگی سی آٹا لین واسطے، پیسے بھی ہاتھ اندر نے، قطاراں کیوں بنیاں نے، دینے پیسے نے چیز قیمتاں لینی تاں وی لمبیاں قطاراں تکے وجدے پے نے۔ کدی آٹا نہیں پیا ملدا پیسے کول نہیں، اور کدی چینی ختم ہو جاندی پیسے کول نہیں وہ نہیں ملدی، اور کدی کدی ہونے بھی ہو رہے ہیں پیسے جیب چ نے بیچارے لوگ بیٹیاں بھیناں نال نے موٹر سائیکل تے گڈی تے اے پٹرول پمپاں والے پیٹرول نہیں پا لے پٹرول نہیں دے پیسے حالانکہ دن نال منتاں ترلے ان دی وجوہات کی کدی زلزلے آ رہے ہیں کدی سیلاب آ رہے ہیں۔ سن لو قرآن و حدیث دی روشنی اندر میں جاننا اج میں تانوں دساں اے زلزلے اے سیلاب اے قحط سالیاں کیوں آندیاں نے؟ قرآن نے دسے ہیں ظہر الفساد فی البر والبحر، اللہ آندے جے میں تانوں تواڈے گناہ دی پاروں گرفت کراں نا، جے میں تانوں تواڈے گناہ تے پکڑاں، اللہ آندہ تسی ایک پیر بھی نہیں چل سکتے، کوئی بندہ بھی ایک میری زمین تے ایک منٹ بھی نہیں رہ سکتا، لیکن میں رحمان ہوں
اللہ دے نا ایک کٹ 100 نام مشہور تے خیر ایویں ہی اللہ دا ایک کٹ 100 نام ہے انشاءاللہ میں بڑی جلدی اللہ دے ہر ایک نام تے جمعہ پڑھاواں گا جناب نو منظور ہے تے اور اللہ دا ایک کٹ 100 نام نہیں اللہ دا اتنا نام ہے کسے نو پتہ ہی نہیں بلکہ کئی اللہ دے یہ نام نے جنہ دا اللہ نے آپ دے نبیاں نو بھی نہیں دسیا وہ اللہ ہی جاندا ہے اللہ دے نام سونے اللہ دے ناماں وچوں نا ایک نام الحلیم ہے الحلیم تسی اے جا کے نا دعا اے پیارے رسول کی پیاری دعا چ نام ہیں اے نام دا ترجمہ پڑھیا جی اے نام دا ترجمہ اے آن اللہ تعالی اللہ سونا اللہ پیارا میرا سونا اللہ حوصلے والا ہے اللہ حوصلے والا ہے اللہ دے سارے ناماں وچوں ایک نام ہے اللہ دے ایک دو نام نے کہ اللہ تعالی بدلہ لیندا ہے اللہ جبار قہار باقی سارے نام ہی اللہ دے رحیمی تے کریمی دے نے کہ میں رحم کرن والا غفور رحیم بخشن والا اور ایک نام اللہ دا الحلیم ایندا میں نے حوصلے والا بردبار اللہ جے ہر گناہ تے پکڑے نن تے اللہ دا میرا نظام نہیں چل سکدا اے تواڈے جڑے اے جننے بھی معاملے نے قرآن آندا ہے ظاہر الفساد فی البر والبحر اللہ آندا ہے تواڈیاں آپدیاں کرتوتاں تواڈے ہاتھاں دی کمائی او تواڈے سامنے آ جاندی دعا فرماؤ اللہ ساڈے حال تے رحم فرما دے ایک بار اونچی آمین کہہ چھڈو اور اے قید سالیاں اے پریشانیاں اے سیلاب اے مصیبتاں زلزلے آندے کیوں نہیں قرآن آندہ ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا قرآن دے لفظاں تے غور کرنا ومن اعرض عن ذکری اللہ پاک فرماندے نے جس ٹائم تسی اذان سن کے مسیح تو اگوں لنگ جاؤ گے اس ٹائم تواڈے ہاتھاں چ پیسے ہون گے تے آٹا نہیں ملے گا تواڈے ہاتھاں چ پیسے ہون گے من اعرض عن ذکری جس ٹائم تسی میرے قرآن کولوں منہ پھر لاؤ گے اے اللہ دے نے تسی منہ پھر لاؤ گے ادوں پیسے تواڈے کول آن گے میں قید سالیاں لے آواں گا پیسے تواڈے کول آن گے چیزاں نہیں ملن گیاں جس ٹائم اے قرآن نہیں پڑھو گے تواڈے اندر اے سمجھ میں اندر کئی ایسے بھی نوجوان ہون گے جن میرے بلے تک کو کسے نے غصہ نہیں کرنا تواڈے وچ قرآن پاک پڑھیا نا بچپن دے اندر او دو سے بندے ضرور ہیں جدے بیٹھے ہون گے جنہ جدوں دا قرآن پاک پڑھیا 15 سال لنگ گئے کئیاں نو 10 سال لنگ گئے کئیاں نو 20 سال لنگ گئے او نہ دوبارہ قرآن پاک کھول کے نہیں ویکھیا اللہ دے نے جدوں ایویں کرو گے ادوں پھر قید سالیاں آ جان گیاں میں معیشت دنیا دی تنگ کر دیاں گا اللہ پاک فرماندے نے جس ٹائم اے تواڈے وچ ایسے بھی نوجوان ہون گے جنہ رمضان دا قرآن پاک کھول کے ویکھے ہے ہوں رمضان آئے گا قرآن پاک دوبارہ کھول لین گے اللہ دا قرآن آندا ہے ومن اعرض عن ذکری جس ٹائم تسی میرے قرآن کو منہ ٹائم
میں تواڈیاں معیشتاں تنگ کر دیاں گا سن لو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دی ایتھے ایک حدیث پاک دا ترجمہ بھی سنا دیاں جامعہ ترمذی چ لکھے ہے اوے جامعہ ترمذی چ لکھے ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک پڑھ لو تاکہ اللہ راضی ہو جائے سونا مدینے والا بھی راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے ہون ذرا کھا میرے والے چکونا ہون میں دساں حالات کیوں بن گئے نہیں کیونکہ میرے پاک محمد دی زبان چوں نکل گیا ہے نا کیونکہ سونے نبی دی زبان چوں نکل گیا ہے اللہ نے پورا کر کے وکھانا ہی وکھانا ہے سونے نبی آکھے جس ٹائم لوگ میری امت دے لوگ نا اور شام کوٹی اردا گرد تو آن والے اپنے پاک محمد دی حدیث پاک سنان لگا دلان تے ہاتھ رکھ لونا سونے نبی نے کیسے موتی بکھیرے نا آپ فرماندے نے جس ٹائم لوگ اپنیاں بیویاں دی طاعت کرن لگ پین گے اپنیاں بیویاں دی فرما بردار بن جان گے اپنیاں بیویاں دے خادم بن جان گے نا جس ٹائم لوگ اپنی بیویاں دے نوکر بن جان گے حالانکہ اللہ نے مرد نو اختیار دیتا ہے نا قرآن آندا ہے الرجال قوامون علی النساء اللہ آندا ہے میں مرداں میں بندے نو مرد نو عورت اختیار دیتا ہے اللہ آندا ہے میں مرد نو اختیار دیتا ہے میں مرد نو مرد بنایا ہے سونے نبی آکھیا جس ٹائم لوگ آپ دیاں بیویاں دی اطاعت کر کے نا اپنے ماں باپ نہ لڑ لگ پین گے آپ دے ماں باپ نو کوریاں پا لگ پین گے نا اس ٹائم اللہ نو آسمان تو غصے آ جان گے اللہ زمین نو ہلا دین گے نا اس ٹائم اللہ زمین تے جھٹکے لان گے جس ٹائم اے زمین تے ماپیاں دی نافرمانی عام ہو جائے گی جس ٹائم لوکی ماں نو کوریاں پان گے اور جس ٹائم لوگ آپ دے باپ نو گالاں کڈن گے اللہ زمین نو جھٹکے دین لگ پین گے اللہ دے پاک پیغمبر جناب محمد اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ سونے نبی دی اگلی گل بھی سن لو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد سونے نبی نو ویکھیا نہیں چلو اس پیغمبر دی گل دھیان نال سن لو اج قید سالیاں کدی زلزلے آ رہے نے قرآن آندا ہے اذا ایک تا زلزلہ او بھی آنا نا زلزلے اللہ دی زمین تے ایک تا بڑا زلزلہ آنا ہے جن دے بارے قرآن نے آکھے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض وثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها اللہ زمین نو ہلانا ہی ہلانا پر او زلزلہ بڑا ہے نا ہن جو ہے زلزلے چھوٹے چھوٹے جھٹکے لگ دے پے ان دی وجہ میرے پاک محمد درود پاک پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آنکھے جس ٹائم لوگ نا اللہ دی زمین تے شراب پین لگ پین گے جس ٹائم میری امت جے شراب عام ہو جائے گی نا شراب عام پیتیاں جان گیاں اور شام کوٹیاں ایک مینوں بندے نے گل سنائی شام کوٹ دی رہن والے سن لو دھیان نال آندا حافظ صاحب ایک میں کرے گیا
جانا شام دا ٹائم آندا بھرا بھی بیٹھے نے تے باپ بھی کول بیٹھا ہے کھانے دا ٹائم انہاں سارے پیو پتراں نے کول شراب رکھی نا اے سارے پیو پتر شراب رکھ کے کھانا کھاندے پے شراب کول پئی اوے نہ پیو نو پتر کولوں ڈارے تے نہ پتر نو پیو کولوں ڈارے نہ پرا نو پرا کولوں ڈارے اور جس ٹائم اوے سریاں پیو پتر کٹھے شراباں پینا اودوں زلزلے نال تے اور کی ہوئے میرے پاک محمد نے دسیا جس ٹائم لوکی اللہ دی زمین تے شراب پین لگ پین گے شراباں ہو جان گیاں بلکہ اتھوں تک اوے جی ایس مجمع اندر کوئی نوجوان شراب دا گھٹ لاندا تے کنا دیاں کھڑکیاں کھول کے سن لے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمان ہے جس ٹائم کوئی بندہ اے شراب دا پیالہ لے کے نا اور شراب گلاس چ پا کے پھڑی کھلائے نا ایندا دل کدی کر دے پیواں تے کدی دل کر دے نہ پیواں اے شراب پھڑ کے کھلے ایندے یار تے بیلی کہندے پے آندا گھٹ کو لال کچھ نہیں ہوندا گھٹ کو لال کچھ نہیں ہوندا اوے کچھ نہیں ہونا آ میں دسنا کی ہونا سونے نبی کی آکھی ہے یہ تیرا یار تے بیلی آندا گھٹ لال کچھ نہیں ہوندا سونا نبی آندا بڑا کچھ ہوندا ہے ہن سوچی آپ دے یار دی مننا کہ پاک محمد دی مننا سونے نبی آکھی ہے میرے والے تکو جن شراب ان کر کے پیالے اندر گلاس اندر پھڑ کے اپنے بھلاں دے نال لائی کدی شراب ویلے ویندا کدی یار والے ویندا او آندا کچھ نہیں ہوندا گھٹ کو لال کچھ نہیں ہوندا آپ دے بھلاں دے نال لا لیندا اے شراب ایندے پیٹ چ نہیں پہنچی نا اینے اینا کو گھٹ لایا ایویں دو چار قطرے ایندے ہونٹاں دے نال لگ گئے ایویں دو چار قطرے اے شراب دن اندے بلاں دے نال لگ گئے اے شراب حالے اندے پیٹ اندر بھی نہیں گئی نا او تو آواز آندی او شراب دے قطرے تیرے بلاں دے نال لگ گئے نہیں اللہ دے تین دن تکراں میں تیری کوئی بندگی قبول ہی نہیں کرنی ترلے ماری جا رولا پائی جا شور پائی جا پاویں جو مرضی کیتی جانا شراب تیرے بولاں دے نال لگ گئی اور جنہاں دے پیٹاں تے شراباں قرآن آندا ہے او وی تے لوگ سن میرے پاک محمد دے یار میرے سونے نبی دے یار ان کر کے شراباں شروع اسلام اندر کچھ کم ایسے ہیں سن بعد اندر اللہ نے منع فرما دی تھی جنہاں وچوں ایک اے وی شروع اسلام اندر ایک اے بھی کم جیسی نا صحابہ نماز پڑھ رہے ہوں دے میرے بلے تک کو صحابہ نماز پڑھ رہے ہوں دے کوئی صحابی پیچھوں آندا آگے پیچھوں صحابی دے کان چ آندا کتنی رکتاں کنیاں پڑھ لیاں جے کنیاں باقی رہ گئیاں اونوں آندا یار دو پڑھ لیاں یا ایک پڑھ لی شروع اسلام اندر جیسی صحابہ نماز چ بول پیندے سن رکتاں انیاں پڑھ لیاں اللہ نے آپ دے یار تے اللہ نے جبریل نو کلیا سونے اج تو بعد ایک کام میں تیری امت تے منع فرما دیتا ہے نا اج تو بعد ایک کام تیری امت تے منع شروع اسلام اندر صحابہ سلام پھرن لگے آپ دے ہتھاں نال وی اشارے کیتا کردے سن السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ صحابہ
سلام پھرن لگے اپنے ہاتھ نال بھی اشارہ کر دے سن اللہ نے بعد اندر منع فرما دیتا اور شروع اسلام اندر اے شراب مسلماناں تے حلال سی صحابہ شراب پہ پیندے نے میرے پاک محمد یار انہاں دے ہتھاں تے شراب دے پیالے ادھروں قرآن آ گیا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر اللہ دے سونے دے یارو او ایمان والے او سٹم ایمان والے کون سن صدقے جاواں ابو بکر صدیق سن رضی اللہ تعالی عنہ اور جس ٹائم قرآن دیاں لڑیاں اللہ نے اپنے یاد دے سینے تے پروئیاں اس ٹائم زمین تے دھرتی تے ایمان والے کون سن اس ٹائم فاروق اعظم اس ٹائم عثمان و علی طلحہ تے زبیر تے ذات تے سعید ایڈیاں قیمتی شخصیتاں اللہ دے انما الخمر او شراب سٹ دیو حرام حرام انہاں صحابہ آپ دے شراب دے مڑ کے انہاں کر کے بازاراں گلیاں چ روڑ دیتے نا انہاں شراب دے کڑے ان کر کے بازاراں چ روڑ دیتے میں تے ایتھوں تک پڑھے ایک صحابی نے شراب آپ دے ہاتھ چ پیالہ پڑیا ان کر کے شراب انہیں ادھا پیالہ پی لیا ادھا پیالہ ہاتھ اندر انہیں ہاتھ والا بھی سٹ دیتا نا اپنے گلے وچ ان کر کے انگلیاں مار کے اندر والی شراب بھی کہہ کر کے سٹ دیندا کہ شراب حرام ہو گئی ہے اج دا مسلمان آندا کچھ نہیں ہوندا ایویں آندے ہو نا یار دو گھٹ لا لا کچھ نہیں ہوندا آ کے ایڈے سیانے میں نے بیٹھے ہوندے نے باپ حکا لے کے نا پتر ہے نا پتر گھٹ لا لا کچھ نہیں ہوندا گھٹ کو لا لا کچھ نہیں ہوندا کچھ نہیں ہوندا ہونا کی سن لو شراب پین والے جی اس مجمع تے ہیں شراب پین دا دی سن لے کن کھول کے دھیان نال ہر گناہ دی جڑ ہے تے شراب ہی بلکہ میرے پاک محمد نے سارے گناہاں دی ماں شراب نو کہہ دیتا ہے یہ آندا کچھ نہیں ہوندا شراب اللہ نے قرآن جے ایک بار نہیں آکھیا ایک اللہ نے ایک بار نہیں قرآن جی آکھیا ایک بار بھی سودی کاروبار کرنے والا مسجد دے نہ آوے گناہ کن سود سونے پیغمبر آنکھے ہیں جن نے ایک جوانی سود دی کھادی جی میں 36 زنا کر لے سو ایتھے بس نہیں سرکار آکھیا جڑا سب تو چھوٹا گناہ سودی کاروبار کرنے والے دا سونے پیغمبر آکھیا جڑا سب تو چھوٹا گناہ ایویں جی میں سکی ماں نال منہ تے کالا کرتا ہے اللہ نے ایک بار نہیں آکھیا سودی کاروبار کرنے والا نماز نہ پڑھے ایک وارا نہیں آکھیا زانی نماز نہ پڑھے ڈاکو تے چور او آ کے نماز نہ پڑھے اللہ دی قسم اے شراب ایسی بری چیز ہے اللہ نے قرآن سے واضح کہہ دیتا ہے اللہ نے ایتھوں تک فرما دیتا ہے اوے میرے بندیو مینوں پیار ہے تواڈے نال جے کوئی بندہ بیمار ہے اللہ اندر بیگ پڑھ لے جے کوئی بندہ بیمار ہے نا اللہ اندر بیگ پڑھ لے اور کسی نے نماز پڑھن دیو سی کوئی بیگ پڑھ دے قسم خدا دی پتہ نہیں ہون کتھوں نویں نویں مفتی اٹھ بیٹھے نے اوے کوئی بیگ پڑھ دے انہوں پڑھن دیو سی کوئی جویں پڑھ دے ذرا مجبور ہے انہوں نماز قرآن نے آکھیا بھی نہیں کھو کے تے بیگ پڑھ لو جے بیگ کے بھی نہیں تے تسی لیٹ کے پڑھ لو جے لیٹ کے بھی نہیں ہلیا جاندا اللہ اندر ہاتھ نال اشارے کر کے پڑھو پر نماز دی معافی نہیں اللہ اندر ایتھے ہی بس نہیں میدان جہاد جے گئے جی اللہ اندر دشمن دا تیر آ رہا ہے تانوں تلواراں تے تیر دا میہ پیندا پیا اللہ اندر نہیں معافی ایتھے بھی نماز پڑھنی ہاں اکو رکعت پڑھ لے جے نماز دے
چار فرض نے، چار فرض اللہ آندہ سفر چے دو نے، میدان جہاد چے ایک کے، سفر چے دو نے، میدان جہاد چے ایک کو رکعت پڑھ لو، اللہ آندہ ایک پڑھ کے سلام پھر کے چلے جاؤ، ادھے دشمن دے سامنے کھو جاؤ، ادھے آ کے ایک رکعت پڑھ لو، پھر او چلے جان تے او آ کے ایک پڑھ لین، اللہ آندہ ایک پڑھو میں ثواب ساری نماز ہی دے چھڑاں گا۔ پر نماز دی معافی قرآن آندہ لا تقربوا الصلاۃ، او شرابیاں شراب پی کے مسجد نامی، اللہ آندہ او شرابیاں شراب پی کے مسجد نامی، شراب دا گھٹ لا کے لا تقربوا الصلاۃ، نماز دے لاگے نائیں، شراب پی کے مسجد بھی نائیں، نماز نہ پڑھی، نماز دے لاگے نائیں، نشہ کر کے شراب تو وڈا نشہ نہیں، اللہ دے نماز دے لاگے نہیں آنا۔ میرے پاک محمد درود پاک پڑھ لو، سارے پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمانے، جس ٹائم شراب عام ہو جائے گی نا، اللہ پاک زمین تے چڑھ کے دیں گے، اللہ زمین نو ہلان گے، اللہ زمین تے زلزلے لے آن گے۔ اور سن لو شراب پین والیوں، آپ سرکار آنکھے میں معراج دی رات میں جہنم چ ویکھیا ایک پیپ دی نہراں دی پئی، اللہ دے نورانی فرشتے ایک جماعت نو اے پیپ نال کیا نال پھیلاندے پے، انکار کردے پے، اللہ دے فرشتے زبردستی انہاں دے منہاں دے نال اے نال کالاندے پے، جس ٹائم اے پیپ انہاں دے منہاں دے کول جاندی انہاں دا چہرے دا اے سارا چمڑا اللہ دے سونے نبی آکھے اون دی اگوں تپش نہیں پیندی، اے سارا ماس ہی گل کے سڑ جاندا ہے، اے سارا ماس ہی گر جاندا ہے، جس ٹائم اے نال کیا نال انہاں دے پینا دے منہاں چ پی پائی جاندی، انہاں دی پیشاب والی تھاں سانی انتریاں سمیت اے ساری پیپ باہر نکل جاندی۔ میرے پاک محمد کہن لگے اوے جبریل اے بندے کون نے جنہاں نو زبردستی پی پلائی جاندی؟ جناب جبریل امین کہن لگے آندے سونیا اے تہاڈی امت دے شراب پین والے، اے شراب بھی لوگ اگلی گل بھی سن لو، علامہ البانی اس حدیث نو صحیح قرار دیتا ہے، علامہ البانی انو صحیح قرار دیتا ہے اس حدیث پاک نو۔ میرے سونے نبی پوچھیا اوے جبریل اے پی پاندی کتھوں پئی؟ جناب جبریل امین کہن لگے نا آندے سونیا جنیاں آدم علیہ السلام تو لے کے ہون تکراں قیامت تک جنیاں بھی زانیاں عورتاں آ گیاں، زانیاں عورتاں دی شرمگاہ وچوں آ رہی جنہاں نو پلائی جا رہی او شرابی لوگ نے، او شراباں پین والے۔ میرے پاک محمد او درود پاک پڑھ لو سارے پیار دے نال، جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے ماں جی عائشہ کولوں حضرت انس نے پوچھیا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اوے کون انس؟ اے میرے پاک محمد دا خادم انس، اوے کون انس؟ میرے سونے دا صحابی انس۔ کہن لگے ماں جی عائشہ صدیقہ نو کہن لگے اماں جان زلزلے کیوں آندے نے؟ زلزلے کیوں آندے نے ماں جی؟ زلزلے کیوں آندے؟ حضرت انس نے سوال کیتا ساڈی ماں کولوں، مومنہ دی ماں کولوں رضی اللہ تعالی عنہ، سارے بار والے بھی پڑھ لو رضی اللہ تعالی عنہ۔ کہن لگی امی جان زلزلے کیوں آندے نے؟ ماں جی عائشہ کہن لگیاں بیٹا سن لو ہن تسی بھی کان کھول کے سن لو، میری اماں بہناں بھی دھیان نال سن لین۔ میرے سونے نبی دی بیوی ساڈی ماں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اے کہن لگیاں بیٹا انس سن لو، میں نبی پاک کولوں سنیا میں تینوں دس دینی ہاں جس ٹائم
عورتاں جس ٹائم عورتاں ماں جی عائشہ نے دسی او سن لو میری ماواں بہناں بھی سن لین دھیان نال جس ٹائم عورتاں ایسا لباس پہنن گیاں جنہاں دے وچوں انہاں دے جسم نظر آن گے یعنی باریک لباس پہنن گیاں ایسا لباس پہنن گیاں اے تنگ لباس پہنن گیاں ایسا لباس پہنن گیاں اللہ اس ٹائم زمین نو ہلا دین گے اگلی گل ماں جی عائشہ صدیقہ نے دسیا اوے بیٹا سن لو جس ٹائم عورتاں خوشبو لا لگ پین گیاں خوشبو لا کے بازاراں چ جان گیاں جے کوئی میری ماں بہن خوشبو لا کے آپ دے منہ تو کپڑا لا کے نا بے پردہ ہو گئی بازار جائے گی شام کو دے بازار چ گئی اونی دیر جنی دیر واپس کرے نہیں آندی جنی دیر بازار چ رہ گئی نا ستاں آسماناں دے فرشتے دے تے لعنتاں دا میਂہ پاندے رہن گے اکی عورتاں نہ بازار جان تے ہاں ہاں کر دیاں جان گیاں دکانداراں نال گھنٹا گھنٹا بحث کرن گیاں منہ تے پردہ نہیں نقاب نہیں جدوں ویکھیا نا بھی ساڈی مسجد مولوی آ گیا عبدالرحمان صاحب لگے آندے نے سامنے یا شیخ عمران صاحب صاحب لگے اس ٹائم منہ تے پردہ کھنڈ کر لین گیاں دیکھا نا کوئی نیک بندہ آندا پیا کوئی اللہ والا سامنے وہ آ گیا کوئی مولوی صاحب مولانا قاری رمضان شکر صاحب آندے اسی ٹائم او کر کے نا اسی ٹائم منہ چھپا لین ایک اللہ والے جا رہے نا شیخ صاحب آزاد کوئی لڑکیاں نے کو بچیاں جوان پڑھ دیاں سن وہ میرا مطلب بازار چ ہا ہا کر دیاں ون دکاندار ایویں ہسدیاں کھیڑ دیاں دکاندار دے نال اللہ والے سامنے انہاں ویکھیا نا بھی او استاد جی آندے پے دوا دوا منہاں تے پردے نقاب دوا دا منہ چھپا اللہ والے سن استاد جی بڑے سیانے سن انہاں بلایا بیٹا میری گل سنو پیو میری گل سنو تانوں سارے بازار وچوں کنجر نظر میں نہیں آیا تانوں سارے بازار وچوں پیڑا میں ہی لگا تانوں کنا خطرہ میرے کولوں ہی سی اللہ ساڈے حال تے رہ فرمایا اچھی آمین ایک باری پھر آمین اللہ سونے نبی آخیا جس ٹائم اور خوشبو لا کے کرو باہر نکل دی نا ستا سمانہ دے فرشتے لعنتاں دا میਂہ پاندے نے پھر تانوں پتہ فرشتے ہیں کنے کسے نو پتہ ہی نہیں فرشتے ہیں کنے میں دسنا کنے فرشتے نے میں دسنا سونے نبی آکھیے جڑا بیت المعمور ہے نا کندا فرشتے طواف کرتے پے نے کہو سبحان اللہ زمین تے بیت اللہ ایندا طواف انسان لبیک اللہم لبیک بیت المعمور ستویں آسمان تے اور جنی پمائش زمین تے بیت اللہ شریف دی ہے نا اینی پمائش بیت المعمور دی ایندا طواف انسان کردے پے نے اوندا طواف اللہ دے فرشتے کردے پے نے ایویں لگدا ہے زمین تے بھی سونے اللہ دی تسبیح کرنے والے بیت اللہ تے 24 گھنٹے انسان نے اوتھے فرشتے نے کہو سبحان اللہ تے سونے نبی جڑا ایک باری فرشتہ جڑا نا ایک بار طواف کر لیندا ہے سونے پیغمبر آکھیا ہوندی قیامت تک دوبارہ واری کوئی نہیں آنی ہن آپ اندازہ لاؤ بھی کنے کو فرشتے ہون گے جن ایک بار چکر لا لیا بیت المعمور سونے پیغمبر آکھیا جنی دیر اے بے حیات بے پردہ اے بازار چلی گی ایویں چسکے لین دکاناں تے چلی گی دو گھنٹے دکاندار ایویں بحث کر دی پئی سونے نبی آکھیے جب تک کرے واپس نہیں موڑ کے آئے گی ستا آسماناں دے فرشتے لعنتاں دا میਂہ دے تے پاندے رہن گے ماں جی عائشہ کہن لگیاں جس ٹائم بے حیائی ہوئے گی نا بے حیائی عام ہو جائے گی شرم و حیا ختم ہو جائے گا جی میں ساڈے معاشرے اندر پتہ ہے تمہوں شرم و حیا دا جنازہ نکل چکے ہیں 14 فروری آ رہی ہیں پتہ نہیں کی ہونے
پتہ نہیں کی ہونا ہے۔ اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ کسے دی تھی بہن نو پھول دین لگیاں، کسے دی تھی بہن نو تحفہ دین لگیاں، کدی نظر ماری پیشاب دے گھر والے، تیری بہن نو کوئی تحفے نہ دے رہا ہوئے، نظر پیشا مار کے ویکھی کوئی تیری بہن والے پھول لے کے نہ آ رہا ہوئے، سن لو بے حیائی عام ہو جائے گی۔ بابے سم سامنے لکھی ہے اگلے زمانے پچھلے زمانے جے کسے پرا دی جوان بہن، جے کسے باپ دی جوان بیٹی گھر چ سرما پا لیندی سی، باہر نہیں سی آندی، چار دیواری وچ ویڑے وچ رہندی سی، گھر چ سرما پا لیندی سی، ایندے باپ نو بخار چڑھ جاندا سی، ایندا پرا ہفتہ ہفتہ یاراں دے نال جا کے نہیں سی پیندا، میری بہن نے سرما پایا شالا خیر ہوے، میری بہن جوان ہے، میری بہن نے سرما کیوں پا لیا؟ جس ٹائم حیا سی نا ادوں اللہ دی رحمت دے نزول ہوندے سن۔ اج جڑے باپ نے جس برا نے آپ دی دھی نو آپ دی بہن نو 50,000 دا موبائل لے کے دیتا، جس باپ نے جس جوان پرا نے آپ دی بہن نو 70,000 دا آ موبائل لے کے دیتا، اندے کولوں دی بہن ڈرے گی کی؟ او جوان بیٹی انہیں پرا کولوں ڈرنا کیے؟ اور بہناں نو ڈر ہوندا ہے پراواں دا، ڈر ہوندا ہے باپ دا، باپ آپ تے موبائل لے کے دین والا ہے، پرا آپ تے موبائل لے کے دین والا ہے، ہن بیٹی ڈرے گی کیندے کولوں؟ سن لو کن کھول کے، ایسیاں عورتاں قیامت والا دن اللہ دے دربار دے اندر ایندا باپ اللہ کہے گا درویشن جا تینوں معاف کیتا، تیریاں نیکیاں زیادہ نے، رحمت دا چھٹا آ گئے، جا جنت چلا جا، اے حاجی صاحب اے نمازی صاحب جنت والے پیر پٹے گا، پیچھوں آواز آئے گی اللہ انصاف دا دین، اللہ انصاف دا دین، انصاف ملنا چاہیے۔ اللہ پاک فرمان گے کی گل آکھے گی یا اللہ میں دی بیٹیاں اللہ سونیاں اے میرا باپ آپ تے بڑا حاجی نمازی سی، اللہ انہیں مینو ایک دن نہیں سی آکھیا بیٹی پردہ کر، اللہ پیشاں بلائے نا میرے باپ نو، اللہ پیشاں بلا میرے باپ نو، ان دی بیٹی آپ دے باپ نو پیشاں بلا لے گی، ایندا پرا جنت جان لگے گا، آکھے گی یا اللہ انصاف دا دینے، اللہ میرے پرانے مینو آ موبائل لے کے دیتا سی، اللہ میں فلماں ویندی سن، بے حیائی دے کم اے میرے پرانے آپ کرائے سن، اللہ جے مینو ڈانٹدا، اللہ جے مینو دباندا تے میں بچ جاندی، اللہ بلائے نا میرے پرانو، اللہ اندے پرانو بھی پیچھاں بلا لین گے، ایندا خامد اے جنت جا رہے، اللہ نو کہے گی اللہ اس حاجی صاحب نو پیچھے بلائے نا، اللہ میرا خامد سی انہیں مینوں ڈانٹیا نہیں، اللہ سونیا آندا چلو کچھ نہیں ہوندا، چلو کچھ نہیں ہوندا، اللہ بلا پیچھے اینوں، اللہ سونیا اے جنت جا رہے بلا اینا پیچھوں اے بھی پیچھا موڑ کے آ جائے گا، ایندا بیٹا جنت جان لگے گا، آکھے گی اللہ سونیا بلا میرے پتر نو، اللہ آپ تے پہلی صاحب سے نمازاں پڑھدا سی، اللہ انہیں مینوں کدی نماز وات نہیں سی ڈانٹیا، ایندا پتر بھی پیچھے آ جائے گا۔ میرے پاک محمد نے دسیے ایک عورت ایک بے حیا ایک بے شرم تے بے حیا ایک بے پردہ عورت ایک بے نمازن عورت 4 بندے لے کے جنہ دے چلان جنت والے ہو گئے ہون گے، جنت والوں ہٹا کے چوانوں جہنم لے کے چلی جائے گی۔ ماں جی عائشہ نے آنکھیا جیسے ٹائم بے حیائی عام ہو جائے گی نا، اللہ زمین نو ہلان گے، اللہ زمین نو جھٹکے دین گے، اس ٹائم قید سالیاں آن گیاں، اس ٹائم سیلاب آن گے، زلزلے آن گے، اور ترکی اندر شام اندر کیویں زلزلے آ رہے ہیں، دعا کر اللہ ساڈے حال تے رحم فرما دے، اور کنے ملبے تھلے دب گئے نہیں، اللہ مسلمانہ دے حال تے رحم فرما دے،
اگلی گل ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں جی کہن لگیاں اوے بیٹا انس جس ٹائم لوگ گانے عام سنن گے اے گانے دی آواز جس ٹائم اے موسیقی دی آواز عام ہو جائے گی اس ٹائم اللہ زمین تے چڑھ کے دیں گے اور سن لو شام کوٹیوں سن لو اج گھر دے اندر جننے افراد نے جے بیٹا ہے اندے کول بھی موبائل جے دو پتر اونا کول بھی موبائل جے 4 5 6 پتر اونا کول بھی موبائل جے گھر چ نوواں نے اونا کول بھی موبائل جے گھر چ جوان بیٹیاں اونا کول بھی موبائل اور سن لو دھیان دے نال اور تھوڑا جا پیچھے چلے جاؤ اے کئی تواڈے تے بابے ایسے بیٹھے ہون گے جنہ ساری عمر آپ دے گھر چ ٹی وی نہیں آن دیتا جنہ ساری عمر آپ دے گھر چ وی سی آر نہیں آن دیتا نا میریاں دھیاں جوان نے میریاں پوتریاں جوان نے گھر دے میریاں دھیاں جوان نے ٹی وی آئے گا میریاں بیٹیاں جوان ویکھن گیاں اونا گھر چ ٹی وی نہیں آن دیتا اونا وی سی آر نہیں آن دیتا اور تھوڑا جا پیچھے چلے جاؤ اور کوئی لڑکی کوئی عورت آپ دے بھرا باپ دے کول گھر چ ٹیپ چ گانے نہیں سی سندی اینا ڈر تے خوف سی اج ہر عورت دے ہر بندے دے ہاتھ چ موبائل آ گئے ہر بندے کول گانا پیا بولدا ہے ہر بندہ بیٹھا فلماں ویکھی جاندا ہے جے کوئی مسیح تے بیٹھا ہے نا اوتھے بیٹھا ہی فلماں سنی جاندا ہے اوتھے بیٹھا ہی فلماں ویکھی جاندا ہے گانے سنی جاندا ہے جے کوئی بیت اللہ چ بیٹھا ہے نا اوتھے بیٹھا ہی او گانے سنی جاندا ہے فلماں تے ڈرامے ویکھی جاندا ہے اے میرے پاک محمد دی حدیث پاک سونے پیغمبر آکھے جس ٹائم لوکی گانے عام ہو جان گے اللہ دی زمین تے اے موسیقی عام ہو جائے گی اللہ اس ٹائم زمین نو ہلا دیں گے کدی جاؤ نہ نکلو ہاں رات نو کتے باہر ٹریکٹر آلو لگتے پیا انہوں مکئی ٹریکٹر تے گانے کنے چھڈے ہوندے نے آواز فل کر کے گانے چلتے پے ڈرائیور صاحب مست اور اگلی گل ڈرائیور نو کوئی نہیں پتہ لگتا پیا بھی گانے والا آندا کی پیا انہوں بھی کوئی نہیں پتا بس ایویں ٹول موسیقی ایویں چسکا ایویں کنا چ ٹنڈ او اینا چسکا کنا چ شیطان نے پا دیتا ہے کتے کاش کے اینا چسکا قرآن پڑھن دا تے سنن دا پیا جاندا کدی زمین تے ہل چلان لگے ہاں سورہ یاسین پڑھ کے آدھے ٹریکٹر تے کسی عالم دا بیان لا کے اوے کدی پانی لان لگیاں بسم اللہ پڑھ اوے کدی بی کھلارن لگیاں سورہ واقعہ پڑھ اللہ دی قسم لہراں تے بہراں ہی ہو جان گیاں کدی یہ کر کے تجربہ ویکھی تے صحیح سٹن لگیاں بھی سورہ واقعہ پڑھ کے سٹی کدی قرآن پاک پڑھ کے بھی کھلار اور کدی شیطان نے یہ جال سٹی ہے او انسان نو اتھوں تک لے گئے اگے لوگ صبح نماز پڑھ کے آگے دکان کھول دے سن بسم اللہ پڑھ کے آندیاں پہلے تلاوت لاندے سن ہن آندیاں پہلے دکان تے لاتی قوالی او گناہ او گانے دی بھی ماں قوالی گانا سننا تھوڑا گناہ ایک قوالی سننی یہ اس تو بڑا گناہ ہے کدی سن کے ویکھنا کئیاں نو نا بڑا غصہ لگدا ہے جی وہ تو اچھی گل کردے پے نے جنی بکواس اے کردے نے بے ایمان جنہ شرک اے تا نبی پاک دی بھی توہین کردے نے اللہ رحمان دی بھی توہین کردے نے ایڈا مجرم گانے گان والا نہیں ہو اور جڈا مجرم اللہ دا ایک قوال ہے جڑا میرے پاک محمد دا بھی گستاخ ہے اور سونے رحمان دا بھی گستاخ ہے برکت کتھوں آئے گی نا کائنات دے سردار و پیغمبر جناب محمد ایک باری درود پاک سارے پڑھو پڑھ لو باہر والے بھی پڑھ لو یا اللہ جڑا درود پاک اچھی پڑھے 3 بار اللہ سونے انہوں اے رمضان تے عمرہ کرا فون تے پڑھو گے انشاءاللہ نا ایک باری پھر پڑھو سونے دا نام سن کے محمد
ایک باری پھر بھی پرو بارو آواز ہے بٹ سب تسی اچھی بولنا اتنے بعد آئے محمد اللہ تمہیں ہمیشہ ہساندا ہی رہے درود پاک پڑھاندا ہی رہے اچھی کہو آمین ایک بار ٹیک چھڑ کے شیخ عبداللہ صاحب ٹیک چھڑ کے پڑھو جناب محمد ایک بار ادھر والے میرے پرا ٹیکاں چھڑ کے نا یار کڈے تسی جوان ہو ماشاءاللہ ٹیک چھڑ کے کہو سبحان اللہ درود پاک ٹیک چھڑ کے نا بیاہ کرو پویں تسی جویں مرضی بیاہ کرو میری پروں پویں لیٹ کے پیا کرو پر درود پاک پڑھیا کرو جناب محمد میں کہنا تانوں جھڑکاں تانوں دباواں بھی توں وہیں کر بھی توں جندا گھر کندے تسی مہمان ہو اون دے گھر چ آئے ہو درود پاک پڑھو وہ آپ ہی معاف کر دے گا وہ آپ لہراں پیراں کرے گا اچھی پڑھو جناب محمد نبی پاک نے فرمایا جس ٹائم اسرافیل کرنا جے پھونک مارے گا قرآن دینا ساماؤن فالتارت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ اسرافیل کرنا جے پھونک مارے گا اے آسمان اٹھ جان گے اے ستارے چڑھ جان گے قرآن دے وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ جس ٹائم اسرافیل نے جھٹکا دینا پھونک دم اے بڑے بڑے وڈے پہاڑ اے بڑے بڑے وڈے پہاڑ اللہ آندے نے قرآن آندہ میں کلو نہیں آندہ لفظاں تے غور کرنا کرے جا کے پڑھ لگتیاں سپارا وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ اللہ آندے نے سونے اسرافیل میں نے طاقت دے دیتی اسرافیل نے پھونک مارنی ہے پہاڑے میں اڈن کے جویں پینجے وچوں روئی پی اڈ دیئے اسرافیل نے دوسری پھونک مارنی ہے اللہ دا قرآن آندہ ہے وَنُفِخَ فِيهِ أُخْرَىٰ انہیں دوسری پھونک مارنی ہے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اے قبراں پھٹ جان گیاں آدم علیہ السلام تو لے کے جن انسان آن گے ایک قبراں چوں باہر آ جان گے ہن جو میں دسن لگا نبی پاک دا فرمان کئی بندے میرے والے تکو میرے والے دیکھو کئی بندے قبراں چوں باہر آن گے ان کر کے قبراں چوں باہر آن گے اٹھ دیاں نال ہی انہاں نوں مرگی دے دورے پین لگ پین گے اٹھ دیاں نال ہی انہاں نوں مرگی دے دورے پیندے پین اے ڈگن لگ پین اللہ دی مخلوق انہاں دے اوتوں چھالاں مار کے لنگ دی پئی سونے نبی جی اے کون ہون گے حالے تاں اگ جا کے معاملہ جہنم والا سزا والا معاملہ اگے محشر دے میدان وچ حالے شام کوٹ دا قبرستان پھٹے اللہ حالے شام کوٹ دا قبرستان پھٹے ایک قبراں چوں بڑے بڑے چودھری تے سردار ایک قبراں چوں باہر آن گے اللہ اٹھ دیاں نال مرگے دے دورے پہن لگ پے اللہ فرمان گے او سن لو اے شام کوٹ جے گانے سن دے سن گانے سن والے لوگ نہیں ایک گانے سنن والے لوگ اللہ دے نے اٹھ دیاں نال ہی سزا چ مبتلا ہو جان گے اگلی اپنے پاک محمد دی حدیث پاک سنا دیاں میں گل مکا دیاں ٹائم نے وفا نہیں کیتی اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک بار درود پاک پڑھ لو اللہ تواڈے تے راضی ہو جائے پڑھ لو اونچی پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھئے ایک وقت آئے گا اے لوگ اوے جوانوں میرے بلے تکو سونے نبی آکھئے اے رات نو اے لوگ سو جان گے ہس دے کھیڑ دے سو جان گے آپ دے گھراں دے اندر ہس دے کھیڑ دے سو جان گے سونے نبی آکھئے اے جس ٹائم اے صبح اٹھن گے میرا اللہ باندر تے سور بنا دیں گے تو والے کلے زلزلے پہ آنا انتظار کر اگلا بھی معاملہ آنے والا ہے سونیاں چنگے پلے سون والے باندر کیوں بنن گے صحابہ نے پوچھا سونیا کون ہون گے باندر بنن والے کون ہون گے سونے پیغمبر آکھیا میری امت دے گانے گان والے تے گانے سن والے ہون گے اللہ سانو اس لانت کو محفوظ فرما لے اچھی آمین آکھو
ایڈا گناہ گانے سننا، سونے آخیا اللہ جا کے انہوں باندر بنا دے گا، اللہ دنیا تے شکلاں بگاڑ دے گا۔ اوئے اے جھٹکے زلزلے دے تاں آ رہے نے، سونے نبی آخیا بے حیائی فحاشی موسیقی دے آواز کر اندر اٹھ جائے گی، اللہ زمین نو جھٹکے دین گے، اللہ زمین نو ہلان گے۔ دعا فرماؤ اللہ ساڈے حال تے رحم فرما دیں، اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما دے، جنہ بھی